بھائی تہار مبارکباد آندری دان دی جی بانی اکھاڑہ جناب لالا محمد وسیم صاحب طرفوں 2000 روپیہ قریشی صاحب نو مبارکباد جی چودھری نصیر صاحب دے رہی 1000 روپیہ مبارکباد اور جناب چاچا چودھری مردان چمٹ صاحب آئے میں جٹا جناب طرفوں میں 1000 روپیہ مبارکباد چودھری بشارت حسین صاحب آفتور جناب دی طرفوں میں 1000 روپیہ مبارکباد جی رب نال جنہ ملائی یاری نہیں دنیا دی انہاں نو پرواہ ہوندی رب نال جنہ ملائی یاری نہیں دنیا دی انہاں نو پرواہ ہوندی سونے رب نو آ پسند جاندی انہاں وچ جو بندہ ادا ہوندی ہاتھ چک کے جدو دعا منگدے نہ رد ہوندی نہ قضا ہوندی رہندے راضی افتخار قسم رب دی سونے رب دی جیویں رضا ہوندی جوگ دوارے سامنے وگی ناوے قریشی بشارت علی صاحب چگ قاضی علی دی انہاں دی جوگ نے 7 منٹاں 146 پھیرے مارے نے جناب پیر سید توقیر حسین شاہ صاحب سجادہ نشین دربارے لیا ٹالیاں اس لیے تشریف لائیں جی انہوں ویلکم کر دیا 1000 روپے قریشی صاحب نو مبارکباد پیش کر دیں جی بہت مہربانی جی بسم اللہ بنیالی بنن گے چودھری ابو ذر مرحوم آپ چک برام انہوں نے صاحبزادے چودھری صدام صاحب جاب لیاؤ جی انہوں نے بعد سہیل مشتاق صاحب خیر علی اپنے دام نزدیک کرو جی انہوں نے بعد چودھری امانت علی صاحب تالک کا پیر سید محمد علی شاہ صاحب دانی علی شریف چودھری اعلی دتا صاحب تالک کا چودھری داوید مسعود جان شریف